السلام علیکم، welcome back حسن لائف ٹی وی تے۔ امید کردا کہ تسی ٹھیک ہووو گے۔ اج وے سنڈے تے اج دا جیہڑا ولاگ اے اوہ بہت ہی زیادہ سپیشل ہوئے گا، کیونکہ اج دے دن دے وچ ہی، سنڈے دے دن ہی دو پروگرام نیں ساڈے انشاءاللہ۔ اک ویاہ دا پروگرام اے ماشاءاللہ تے اک پارٹی دا پروگرام اے، جیہڑا کہ کینٹ جا کے کیتا جاوے گا۔ تے اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ جنے وی ویر نویں نیں، سبسکرائب کرو حسن لائف ٹی وی نوں تے اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ 2 توں 3 دن ہوئے ہن کہ ایہہ گیلن توں پانی جیہڑا نا اوہ لیک ہون ڈیا سی۔ لیک وی انج دا ہون ڈیا سی کہ پتہ نہیں سی لگدا، تھلیوں سارے جیہڑا اے نا اوہ گلا ہو جاندا سی تے ایہہ نہیں پتہ لگدا کہ کتھوں لیک ہون ڈئی اے۔ تے اج اپنے جگارو دماغ دا یوز کیتا وے تے گیلن دے وچ پانی پا کے تے اوہنوں انج کر کے ایتھے ٹنگ چھڑیا وے تے ایہدے چ پانی بھر چھڑیا وے، کیونکہ لیک ایہہ کسے تھرلے حصے توں ہی ہوندی اے، اتوں نہیں لیک ہوندی اے۔ تے اپنے جگارو دماغ دے وچوں ایہہ ویکھ، ایتھوں لیک ہون ڈیا سی، ایہہ جیہڑی جگہ وے۔ ایہہ پہلاں جیہڑا نا اسی پانی پا کے تے ایہنوں ٹنگ چھڑیا سی 10 کو منٹ واسطے، تے ایتھوں صرف پانی مٹھا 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 سمدا سی۔ تے ایتھے اللہ کیتا سی اک سولوشن جیہا لبھدا وے، اوہدے نال ریت دے وچ مکس کر کے تے ایتھے لا چھڑیا وے تے ایہہ کھلو گیا وے۔ محمد کی گاڑی۔ محمد، ادھر دیکھو۔ محمد شرمان ڈیا بھاجی۔ محمد، گاڑی سے چلاؤ یار، پیچھے لے کے آؤ، پیچھے خود چلا کے۔ ادھر شیری محمد بھی، عطا بھی۔ محمد کی گاڑی کو کیا ہو گیا؟ ہاں محمد، چلاؤ اس طرف۔ محمد، آگے لے کے آؤ۔ لو جی، محمد دی گڈی اے، محمد گڈی چلان ڈیا۔ اج سنڈے وے تے ویاہ تے جان توں پہلاں سارے کم مکانے نیں۔ پہلاں تے اوہ جیہڑی گیلن لیک ہوئی سی، اوہدا کم مکایا وے، بہترین قسم دا اوہنوں سیٹ میٹ کر چھڑیا وے۔ تے ہن جیہڑا نوں اپنی گڈی دھونی اے۔ تے ہن ٹائم چیک کرو، ٹائم جیہڑا اوہ آلموسٹ 12:30 دا ہو گیا وے۔ تے اپنا ویاہ جیہڑا اوہ تقریباً 2، 2:30 وجے نال ویاہ جاواں گے۔ تے پہلاں گڈی دھوئیے، ویاہ اسی نیڑے جانا کپورو والی۔ تے اپنا ریڈی ہونے آں، پہلاں گڈی دھونے آں، فیر آپی نہانے دھونے آں، تے فیر چلنے آں انشاءاللہ تعالیٰ ویاہ۔ ویاہ بالکل اسی نیڑے ہی جانا وے۔ گڈی دھون دا جیہڑا ارادہ اے، اوہ کینسل کر چھڑیا وے۔ ظہر دی نماز پڑھ کے آئے آں۔ نہیں آ گئی اے، تے نال معاذ جیہڑا نا میرے نال بریانی کھائے گا۔ تے ہن اللہ خیر رکھی، بریانی چوں ویکھو دھواں کیسا نکلن ڈیا وے۔ آئے ہائے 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 ہائے۔ تے معاذ دے نال جیہڑا نا بریانی کھادی جائے گی۔ معاذ ویکھو بریانی ولوں کیویں ویکھن ڈیا۔ ویاہ دا جیہڑا پروگرام اے اوہ ٹوٹلی کینسل ہو گیا وے۔ تے ویاہ دا پروگرام کینسل کر کے تے ہن تہانوں دسیا سی اک پروگرام اے، پارٹی اے، تے ہن اسی چلے آں کینٹ۔ تے فراز آؤن لگا، تہانوں چیک کروانے آں جو وی اگوں سین بندا وے۔ لو جی ماشاءاللہ فراز بھائی آ گئے نیں تے ہن چلے آں شہر۔ اپنی گڈی میں نہیں دھوتی ہے تے فراز نے ویکھو اپنی گڈی دھوتی ہے ماشاءاللہ۔ چیک کرو، پورے چاواں دے نال چوہدری نے گڈی رکھی ہے۔ لو جی، اسی آ گئے آں کینٹ دے وچ ایس ٹائم۔ تے کینٹ دے وچ تہانوں پتہ ہے کہ جنیاں سواریاں ہون، اونے ہی ہیلمٹ چاہیدے نیں موٹر سائیکل تے۔ تے ساڈے کول صرف جیہڑا نا اوہ اکو ہی ہیلمٹ سی، تے ایسے لئی فراز بھائی گڈی لے کے ٹر گئے نیں تے میں اونج ہی پیدل ہی جیہڑا نا کینٹ دے وچ انٹر ہویا، شناختی کارڈ وکھا کے۔ تے اوہ فراز بھائی اوہ پراں کھلوتے نیں۔ تے ہن جانے آں اپنی منزل ول۔ اگر تہاڈے کول ہیلمٹ نہیں ہے تے کینٹ دے وچ بہت ہی مشکل ہو جاندا انٹری لینا۔ تے دوسری چیک پوسٹ ای کراس کیتی ہے، دوسری چیک پوسٹ، تے اوہدے تے وی میں لہہ گیا تے اوہ فراز اوہ جا کے کھلو گیا وے۔ تے ہن اللہ کیتا کوئی چیک پوسٹ نہیں ہے، تے ہن سدھا انشاءاللہ اسی نا تہانوں ملنے آں جا کے، جس اسی شاپ تے چلے آں۔ جی الحمدللہ کینٹ آ گئے آں۔ حسن بھائی شاپ لبھدے نیں پئے، کیونکہ شاپ دا پتہ کوئی نئیں سانوں۔ میپ لاندے آ۔ سب وے کینٹ دے وچ، ایتھے وی مال دے وچ۔ دیکھو ہن حسن بھائی وی مال دی لوکیشن لا کے چیک کرن لگے نیں۔ اسیں جتھے دکان تے آئے آں، سانوں دکان دا ای نئیں پتہ ہے کہ جانا کتھے وے۔ اونج بیسیکلی سب وے جانا وے، تے اوہ پتہ ای نئیں ہے سانوں کہ اسیں جانا کتھے وے۔ صرف اور صرف میں بنانا کوئی نئیں ایتھے ولاگ، صرف اور صرف اک نا چیلنج کر کے میں بنان ڈیا واں کہ لوکی آسے پاسے بے بھا بندہ چیک کرو، ایتل وی تے ایتل وی۔ صرف ایز اے چیلنج کر کے میں بنان ڈیا واں کہ لوکاں دے وچ جیہڑا نا اوہ ولاگ شوٹ کرنا میں۔ تے اوہ سب وے آ گیا، چیک کرو۔ تے آپاں انٹر ہونے آں سب وے دے وچ۔ تے اوتھوں ذرا کچھ ماڑا جیہا نا کوئی لائٹ جیہا کھانا کھانے آں۔ جی سب وے دے وچ انٹر ہو گئے آں۔ بھائی آرڈر جیہڑا نا چیک کروان ڈئے۔ یہ چیک کروائیں، یہ چیک کروائیں۔ بیسیکلی ایہناں دا جیہڑا مین نا سب نالوں ایہہ چیز ہوندی اے۔ تے ایتھے جو آل کریڈٹ گوز ٹو بھائی عتیق، کیونکہ بھائی عتیق نے کہیا سی کہ سب وے تسیں انٹر ہووو گے تے آلموسٹ جنا وی ہیلدی فوڈ تسیں اوہ جیہڑا نا چیک کروا سکدے او۔ تے چیک کرو ایتھے۔ فائنلی جی آرڈر دو دے دتے نیں۔ سر جی، بیسیکلی ایہدا اوریجنل ناں کی اے؟ آہ سینڈوچ باربیکیو جیہڑے تسیں کہہ رہے او نا گھٹ، اوہ باربیکیو سینڈوچ اے۔ Sandwich barbecue. تے ایہناں نے بیسیکلی ایہہ احتیاطی تدابیر ایہہ دتی اے کہ مینز کہ کھلم ڈلھا کم ہوئے تے رج مور کم ہوئے، that's it. ہور اس توں علاوہ ہور کوئی ایہناں توں اسیں نا چاہت نئیں کیتی کہ ایہہ چیزاں ہون۔ باقی ہن بناندے نیں، چیک کرنے آں تے فیر اگین جیہڑا وی کریڈٹ جاندا اے اوہ بھائی عتیق نوں جاندا اے، کیونکہ اوہناں جس لہجے دے وچ دسیا سی نا سانوں سب وے دے ریلیٹڈ، تے اوہ ای چیک کرن اسیں آئے آں۔ I think فراز تیرا وی میں سب وے پہلے ای۔ El sueño, el motor, son las metas a alcanzar. Siempre hay que descubrir la manera de vivir. Este lugar, esta tierra, tiene tanto. لو جی، ایہہ بیسیکلی ایہہ اک پورا دا پورا انج جوڑیا سی تے دو کروائے نیں تے ہن اسیں چیک کروان لگے آں۔ تے تہانوں ایہدا مٹھا جیہا ٹیسٹ اسیں چیک کروانے آں۔ چیک کرو کیہڑی کیہڑی شے وچ پائی اے، تسیں ویکھیا ہونا تیار ہوندیاں وی۔ مزیدار اے کم یار۔ ہاں، مزیدار۔ چسدار۔ کرو سیالکوٹ کینٹ دے نظارے۔ تے آپاں رج رج گئے آں، لینا تے بڑا بالکل نا سمال جیہا کم کرنا سی میں کہ تھوڑا جیہا ای کھانا سی، کیونکہ روٹی کھا لئی سی۔ تے فیر وی میں نا بہت زیادہ جیہڑا کم اے نا ہو گیا کھان پین دا، تے فیر وی اسیں پیک بک کروا لیا، اونج وی جیہڑا نئیں کھادا گیا۔ تے ہن اپنا چلے آں، گڈی پارکنگ تے کھلاری اے موٹر سائیکل، تے اوہ موٹر سائیکل ول چلے آں ہن۔ تے چلیے گھر، ٹائم آلموسٹ جیہڑا نا اوہ پکا نئیں پتہ اے، تقریباً کوئی 9 دے اگے پچھے the time ہو گیا، 9، 9:30 دا۔ تے ہن اگے پچھے روڈ کراس کریے تے اوہ اوتھوں پریوں گڈی لے کے آئیے۔ لو جی، خیر و خیریت نال گھر آ گئے آں۔ ماشاءاللہ، چیک کرو، ماشاءاللہ، ککڑیاں چیک کرو، بہترین قسم دیاں۔ ہاں بھائی، امپورٹڈ جانور اے ماشاءاللہ، برازیل توں امپورٹ کروایا اے۔ برازیلین اے؟ ہاں۔ تھائی دا شوق، تھائی لینڈ دے ککڑ۔ ایہہ جیہڑا وڈا ککڑ آ بھا جی، تے میرے ڈیرے تے میں ماشاءاللہ پنج چھ ککڑ نیں۔ بھائی ہوراں نوں تھائی لینڈ دے جانور دا شوق کرواؤ، فیس چیک کرواؤ بھائی ہوراں نوں۔ واہ بھائی واہ۔ واہ بھائی واہ۔ نلیاں چیک کرواؤ بھائی ہوراں نوں۔ بچہ دیسن بھائی۔ ایہہ بچہ ایڈا بڑا؟ جی بھائی۔ ایہہ جدوں جوان ہونا اے، ایہدا کی بننا اے؟ ایہہ تے نئیں، نئیں، بے بھا اے۔ باقی فیر انشاءاللہ۔ باقی فیر انشاءاللہ جیہڑے نیں اوہ جس دن اسیں ویہلے ہوئے نا تے اک پورا سیپریٹ ولاگ جانوراں تے بنے گا، کیونکہ ہر آئٹم ساڈے کول اے۔ کبوتر نیں، بکریاں نیں، طوطے نیں۔ چوچے نیں، طوطے نیں، خرگوش نیں، ہر شے جیہڑی اوہ ساڈے کول اے۔ تے اوہ اللہ کیتا تہانوں انشاءاللہ نا اک سیپریٹ ولاگ دے وچ سارا کچھ دسیا جائے گا۔ تہاڈا کی کم اے؟ سبسکرائب کرنا۔ El sueño, el motor, son las metas a alcanzar. Siempre hay que descubrir la manera de vivir. Este lugar, esta tierra.